تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ اے اُمّے موسیٰ تینو پتر دے دیتا ہے، تینو دودھ پلاندی جا، اکھاں ٹھار دی جا۔ اللہ جلاد فرعون دے دروازے تے آ گئے نے تے میں کی کرانگی؟ فرمایا اے اُمّے موسیٰ میری یہ بندی ہے جدوں بہتا خطرہ محسوس کریں گی ادوں اپنے پتر نو ایک صندوق وچ بند کر کے دریا دے حوالے کر دیں، پانی دیاں موجاں ٹھاٹھاں دے حوالے کر دیں۔ اے میرے اللہ جے چھریاں جلاداں دیاں کولوں پتر بچ گیا تے او پانی ڈوب دے گا۔ فرمایا سن لے رادو الیک انا رادو الیک۔ اے ام موسیٰ میں رب تیرے نال وعدہ کرنا وا کہ میں جدوں بچان تے آواں کھواں چ ڈگیاں نو باہر کڈ کے تختاں دا مالک بنا دینا وا، او چیخاں وچ سٹیاں نو میں کڈ کے باہر لیا کے نبی بنا دینا وا۔ اے ام موسیٰ جدوں میں بچان تے آ جانا وا دریا وچ رڑدیاں نو بچا کے تے نبوتاں دا تاج پہنا دینا وا۔ میں تیرے نال وعدہ کر لیا۔ ماں نے ویکھیا خطرہ محسوس کیتا، جلاد آ گئے نے، ایک صندوق وچ پتر نو لٹایا، اونوں بند کیتا تے آندی اے نی میرے موسیٰ دیے پہنے جانا جانا اے صندوق روڑ دیتا تے موسیٰ دیے پہنے اپنے ویر دے پچھے پچھے لگی جا۔ اے دا خیال رکھی تیرا ویر کدھر نو رڑ رڑ کے جاندہ ہے، تردہ تردہ کہے پاسے جاندہ ہے۔ تے ماں کی آندی ہے وقالت لے اختی کسی فبصرت بی عن جنوب وهم لا يشعرون۔ وقالت لأخته قصی ہے فبصرت عن جنبی قصی فبصرت بی عن جنوب قصی ہے فبصرت بی عن جنوب وهم لا يشعرون۔ اس بہن دا ویر اکو ہی ہے، ہارون ویر بعد چ پیدا ہوندے نے تے پینا نو ویراں دے صدمے بڑے ہوندے نے۔ انج دریا چ روڑ دیتا تے پچھے پچھے پہن دا دل اڈدا جا رہا ہے۔ اللہ میرے ویر نو رکھ لئی، اے عرصہ والیا میرے ویر میرے پرا موسیٰ نو بچا لئی۔ پچھے پچھے پہن جدے جدھر روڑ دے جا رہے نے پچھے پچھے پہن بھی اڈ دی جا رہی۔ سالا ویر نہ وچڑن پہنا دے نہ ہون نہ مانیاں پہنا، جنہ پہنا دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا۔ شالا ویر نہ وچڑن پینا دے نہ
نہیں پینا جنہ پینا دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا وقالت لأخته قصي فبصرت بي عن جنوب وهم لا يشعرون بہن پیچھے پیچھے جا رہی ہے ویر تردا تردا فرعون دے محلاں چ پہنچ جاندا ہے تے میاں اوتھے نوکر چاکر جڑے نے انہاں نو بی بی آسیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ اے صندوق رڑدا آ رہا اینو کڈو کڈیا تے کھولیا تے وچ ایک بچہ جدا چہرہ چن نالوں وی سوہنا بے اولاد فرعون تے کہندا اے بچہ مل گیا اے قرۃ عین لی ولک اے آسیہ میری اکھاں دی ٹھنڈک وی ہے تے تیریاں دی وی ٹھنڈک ہے لا تقتلوا اینو قتل نہیں کرنا اچھا آسیہ جویں تو آنی ہے قتل نہیں کران گے بیوی ویکھ کے آندی ہے وے فرعون اولاد کوئی نہیں قرۃ عین لی ولک میریاں وی اکھاں ٹھنڈیاں کرے گا تے تیریاں وی اکھاں ٹھنڈیاں کرے گا لا تقتلوا اے تے رڑدا پھڑیا اینو قتل نہ کریا جے فرعون اگوں بیگم دی گل مان لیندا اے کیوں نہ قتل کریے آندیاں نے سائنفانا او نتخذہ ولدا اینو اسی پتر بنا لواں گے اللہ فرماندے نے وہم لا اے پتہ ہی نہیں فرعون خدائی دا دعویٰ کرنے والے ہو کہ جنوں میں اولاد پیا بنانا جنوں پتر پیا بنانا اے نہیں مینوں ڈوب ڈوب کے مروان ہے بچہ رو رہا میرے وال سارے ویکھو مائی صاحبہ نے سینے نہ لایا چمیا بوسے دیتے پیار کیتا تے میاں ہویا کی ہے بھوک لگی ہے میرے موسیٰ نو بھوک لگی ہے تے مائی صاحب آندیاں نے سرکاری اعلان ہو جاندا کہ دائیاں کٹھیاں کرو جدا اے بچہ دودھ پی لوے گا سرکاری خزانے چودہ وظیفہ لگ جائے گا واہ ربا تینو کون آکھے تو انج نہیں تینج ایک دائی آئی دو آئیاں پانچ آئیاں 10 آئیاں 20 آئیاں بھوک تے لگی ہے او بڑا پیار کر دیاں نے شفقت کر دیاں نے محبت کر دیاں نے الفت کر دیاں نے چھاتی نہ لاندیاں نے تے میرے موسیٰ پیارے نو بھوک بھی لگی ہے اللہ فرماندا نے جبریل جی جی رب جی جانا جلدی جا میرے موسیٰ دا منہ پھڑ کے موڑ دے اللہ کی گل ہے اونوں تے بھوک پیاس لگی ہے فرمایا میں رب نے اس موسیٰ دی ماں نال وعدہ کرا کر لیا ہے کہ جدوں موسیٰ دودھ پیوے گا اے موسیٰ تیرا پیوے گا اس واسطے فرعون نے تے بڑیاں دائیاں کٹھیاں کر لیاں میں اے میرے جبریل جا کے میرے موسیٰ دا منہ پھیر دے اے دا میں دودھ کسے دائی دا نہیں پین دینا اگر میرا موسیٰ دودھ پیوے گا تے پرت کے اپنی ہی ماں دی چھاتی دا پیوے گا کسے دائی دا دودھ نہیں پین دے او پیچھے سکی بہن بھی گئی ہے موسیٰ علیہ السلام دی بہن بھی پیچھے گئی ہوئی ہے تے او آندی ہے اے گھر والیو اے بی بی آسیہ جی
اے میری بچی دی بھی ایک گل سن لو، اینیاں تساں دائیاں کٹھیاں کیتیاں نے، اس بچے نے دودھ نہیں پیتا، تے جے مینوں اجازت دیو تے ایک دائی میں بھی بلا کے لیونی ہاں۔ گل میں کولو نہیں جے کردا، قرآن نے آکھیا فقالت هل ادلکم علی آل بیت، فقالت هل ادلکم علی آل بیت یکفلونه لکم وهم له ناصحون۔ اے آسیہ جی میں ایک بی بی بلا کے لیونی ہوں، دائی سد کے لیونی ہوں۔ اگلی گل سن لو، حل ادلکم علی آل بیت، اس بچی نے اپنی ماں کلی اتے اہل بیت دا لفظ استعمال قرآن چ کیتا، کلی ماں اپنی۔ حل ادل اس پارا ویاں جے، حل ادلکم علی آل بیت یکفلونہ لکم، ایدی کفالت او بی بی کرے گی، او اہل بیت کرے گا، یعنی او ماں کرے گی، او بی بی کرے گی، او بڑیاں دے واسطے خیر خائیاں رکھے گی، او بڑیاں محبتاں اپنے دل وچ رکھ دیے، او بڑا بھلا دے نہ کرے گی، وَهُمْ لَهُ نَاصِحُونَ۔ بی بی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ تے فرعون آندے نے نی بچیے گل سن، کتھے وے او دائی، اے مینوں ہی پتہ ہے میں بلا کے لیونی ہاں، اے جلدی جانا ساڈے بچے نوں بھوک پیاس لگی ہے۔ اے بچی دوڑی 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 جاندی ہے تے جا کے آندی ہے، نی ماں میری ہے جمن والی ہے، میرے ویر موسیٰ دیے مائیں، لے گل بن گیا، امی چھتی جتی پا، میرے ویر موسیٰ نو بھوک لگی ہے تے چھتی چل جا کے انہوں دودھ پلا۔ ماں بھی اللہ والی ہے، او صدقے جاواں، ماں بھی ایمان والی ہے، آندی ہے نیتی ہے، کالیاں نہیں کری دیاں، میں او دے پیچھے نہیں جانا۔ اما گل کی ہے، فرمایا رب نے جدو آکھیا سی نا اینو روڑ دئی تے ادوں رب نے آکھیا سی انا رادو ہوئے لئی گے، اے ام موسیٰ تو پتر پیچھے نہیں جانا، پتر میں تیری گود وچ لے آؤنا۔ جا انہاں نوں پیغام دے دے کہ بچے نوں میرے حوالے کر دیو، جے اس دائی دا دودھ بچہ پی لے گا تے او اس بچے نوں پال لوے گی، او پھر تواڈے خزانیاں چوں وظیفہ بھی کھا لے گی۔ او میں قربان جاواں، اے پاویں سرکاری حکم ہے، نہیں ماں آکھے لگ دی، بچے نوں چک کے لے آندا جاندا تے اللہ فرماندے نے فرددناہ الی امی کئی تقرّینوا ولا تحزن ولتعلم ان وعد اللہ حق ولكن اکثرهم لا يعلمون۔ میرا مقصود اے کہ کلی ام موسیٰ تے لفظ اہل بیت قرآن نے استعمال کیتا، پتہ لگا اہل بیت دے اندر سب تو پہلے بیویاں نے، بولو سب تو پہلے
اور قرآن پاک دا یہ جڑا مقام میں تلاوت کیتا ہے اے دا اگا تے اے دا پچھا اے دا سیاق تے اے دا سباق بھی اے ہی دس رہا ہے اے دے تو مراد میرے مصطفیٰ علیہ السلام دیاں بیویاں نے اور میاں او تواڈیاں ساریاں ایمان والیاں دیاں روحانی ماواں نے میں کولوں نہیں دے آندا سن لو میرا رب اپنے قرآن وچ اعلان کردا ہے اس پارا 21واں اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم واولو الارحام بعضهم اولا ببعض فی کتاب اللہ من المؤمنین والمہاجرین الا تفعلوا إلى أوليائكم معروفا وكان ذلك في الكتاب مسطورا اور سارے ایمان والے ہوئے نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں تہاڈیاں اے ماواں نو نبی دے گھروں کرنا پیا تے قرآن نے تے فیصلہ کیتا اوے جیڑا ایمان والا نبی دیاں بیویاں او دیاں ماواں نے نبی دیاں بیویاں او دیاں جیڑا ایمان والا او دی تے ایسا صدیقہ ماں ہے تے جڑا ماں نہیں مندا او دا ایمان نہیں جڑا ماں نہیں مندا او دا ایمان اللہ دا قرآن کھتے تے اس واسطے پہ گیا ہے میرے صدیق دی وجہ تو رضی اللہ تعالی اہل حدیث دنیا تے ایک کوئی جماعت ایسی ہے جیڑی جماعت نبی دا احترام کر دیے نبی دی وجہ تو نبی دے صحابہ دا احترام کر دیے نبی دی وجہ تو نبی دیاں ساریاں بیویاں دا احترام کر دیے نبی دی وجہ تو نبی دیاں ساریاں بیٹیاں دا احترام کر دیے اور نبی دی وجہ تو نبی دے دماداں دا بھی احترام کر دیے سوہریاں دا بھی احترام کر دیے اج کی آدھے اور ملنگ دا سورا چنگا اے ملنگ دا جوائی چنگا ملنگ دی بیوی چنگی ہے ملنگ دی بیٹی چنگی ہے اور اے لچا ملنگ جانتا ہے کہ نبی دیاں بیویاں بھی چنگیاں نہیں نبی دے سورے بھی چنگی نہیں نبی دے دماد بھی چنگے نہیں نبی دیاں بیٹیاں بھی چنگیاں گورنر جیلانی اور ضیاء الحق سننا اس ملک دے اندر جڑا تیری بیوی نو گالی کڈے او دے واسطے آرڈیننس ہے جڑا تیری بیوی دی بے عزتی کرے او دے واسطے قانون ہے جڑا تیرے دماد نو گالی کڈے او دے واسطے مارشل دا ضابطہ ہے تے نبی دیاں بیویاں نبی دیاں بیٹیاں تے نبی دے سوہریاں تے جوائیاں تے جڑا مرضی کیچڑ اچھال جائے انہوں کوئی پوچھن والا سنو یزدانی دا ڈنگے دی چوٹ اعلان ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں بستی بستی کریا کریا کہہ دیتا ہے کہ جب تک ساڈی جان وچ جان ہے آج دے بعد صحابہ دی عزت اتے حرف نہیں آن دیتا جائے گا برداشت نہیں کیتا جائے گا کوئی بھی ساڈے جیندیاں جیندیاں صحابہ دی عظمت نہ کھیل سکدا
تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 0345711596 زبان گدیاں چو کر دیتی جائے گی میاں اینا لوکاں دا محاسبہ کیتا جائے گا گالیاں کڈن والے نے کھلیاں چھٹیاں رات اسلام آباد تک ساڈی آواز جاندی سی رات جتھے کانفرنس سی ضیاء الحق دا کول ہی مکان سی بابا سادی آندا بابا سادی بھی تے بابا سادی سی کسی دن چلدے چلدے ایک پنڈ پہنچ گئے بابا سادی ایک پنڈ چلا گیا کتنے چلا گیا پنڈ دے کتے بابے نو پی گئے بابے سادی نو پنڈ دے کتے پی گئے تے جیڑے پنڈ وچ گیا گلیاں چ سولنگ لگا سی گلیاں چ سولنگ لگا سی کتے پنڈ دے پی گیا تے بابا اٹ پھڑ لگا تے اٹ پھسی سی بابا آندا واہ پنڈ والیو کتے کھلے چھڈے جے اٹاں نو بنیا جے سنا اے تبرہ بازیاں کرنے والے صحابہ تے تنقیداں کرنے والے صحابہ نو دشنام ترازی کرنے والے نو کھلے چھڈیا اس حکومت نے اور صحابہ دی عزت تے ناموس دے پاسبانہ تے پابندیاں لگائیاں یزدانی تو فلانے ضلع نہیں جا سکتا تو فلانے ضلع چ 3 مہینے داخل نہیں ہو سکتا تو فلانے ضلع چ داخل نہیں ہو سکتا میں ادھر آخیا سی چل ضلع بند کر لا میں اسلام آباد آواں گا اور تیرا قرض رات اتار کے جیڑا ماں نہیں مندا وہ ایمان والا ایک اج دے کھتے پے نے منافق تے بے ایمان میرے صدیق تے میری اما صدیقہ دے پرانے خطے غزوہ بنی مستلق دیاں تیاریاں ہو رہی نے تے میرے آقا علیہ السلام نے عادت مبارک آئے ہوئے بیویاں چ قرہ پا لیا کہ کیڑی بیوی نے سفر چ نال جانا ہے قرہ پایا تے میری پیاری اما محترمہ اما مکرمہ اما اے اما میں تینوں عابدہ کھاں اے ایسا میں تینوں ساجدہ کھاں میں تینوں عالمہ کھاں میں تینوں فاضلہ کھاں میں تینوں محدثہ کھاں میں تینوں فقیہہ کھاں میں تینوں نبی دی محبوبہ کھاں قرہ نکل آیا اما جی ایسا صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہ دینا قرہ نکل آیا اے واقعہ 5 ہجری دا واقعہ 5 ہجری دا میرے آقا نو مکے و مدینے آیا 5واں سال تے غزوہ بنی مستلق دیاں تیاریاں نے اے منافقاں نو پتہ کہ اس جنگ وچ لڑائی لڑوئی کوئی نہیں ہونی مخالفاں نے ہتھیار سٹ دینے نے بڑی تعداد نہ منافق نال گئے نے اوتھے جدوں گئے بنی مستلق پہنچے تے انہاں ہتھیار سٹ دیتے او علاقہ فتح ہو گیا تے میرے آقا علیہ السلام نے واپسی دیاں تیاریاں کر لیاں کو منزل 2 منزل قافلہ مدینے تو پچھائیے تے رات پہ جاندی ہے میرے مصطفیٰ علیہ السلام نے اوتے کافرے نو ٹھہرن دا حکم دے دیتا ہے ادھی قرات ہوئی ادھی قرات ہوندی ہے تے اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ قضاء حاجت واسطے اپنے اونٹ دے
हौदज विचों निकलदियां ने ते दूर जाके जिथे कोई पर्दा वर्दा होना दूर जाके काफले तो कज़ाए हाजत वास्ते चलियां जांदियां ने ते जदों फारग हुंदियां ने मियां उठदियां ने उत्थे हार नूं हथ वजदा गल विच मोतियां दा हार सी ओ लड़ी टुट जांदी है ते हार डिग पैंदा ते उन्हां समझिया अजे रात ही है काफला उत्थे ठहरिया होया मेरी नाल इंतजार करके जाणगे मोती चुनदियां रहियां लभदियां रहियां देर हो गई ते उधर ऐलान हो जांदा अर्रहील काफला कूच कर जाए अम्मा जी ऐसा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने कि मेरे हौदज नूं सहाबा ने चुक के ते उत्ते ऊठ दे रख दिता उन्हां भी महसूस नहीं कीता कि इहदे विच बीबी ऐसा सिद्दीका है वे कि नहीं फरमांदियां ने पता की लगना सी मेरा जिस्म बिल्कुल हल्का फुल्का ते नाले सेहत की बननी सी महीना महीना ते नबी दे चुल्हे च अग नहीं बलदी ते नाले सहाबा आलिमुल गैब नहीं सन सहाबा आलिमुल बोलिया करो सहाबा आलिमुल गैब ते नबी भी आलिमुल गैब नबी उस काफले विच ते ए नहीं आखिया और मेरी ऐसा दा ते पता कर लो ओ अपने हौदज विच नहीं महमल विच नहीं मेरे नबी नूं भी पता नहीं ते ओ काठी चुकण वालियां नूं भी पता नहीं लगा काफला चल पिया जा रहा इधर बीबी अम्मा जी ऐसा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा जदों वापस आईयां ते काफला दूर निकल गया है उन्हां नूं पता है कि पिछे मेरे आका ने सफवान बिन मुअत्तल दियां ड्यूटियां लाइयां ने ओ सफवान तू काफले दे पिछे पिछे फासले ते आउणा है ताकि जेड़ी चीज काफले वालियां दी डिग पवे ओ उठा के काफले तक पहुंचा देवे अम्मा जी उथे हनेरे च सौ जांदियां लेट जांदियां ने ऊंघ आ जांदी है इंज करके चादर उत्ते लईए ते थोड़ा जिहा मुंह नंगाए ते पौ फुटदी है पई बोलो पौ फुट दिए पई ते उधरों सफवान पिछू आ गए ने उन्हें दूरों वेख्या ते समझिया कोई गठड़ी डिग पई है कोई चादर डिग पई है करीब आया ते पौ फुट दिए पई आन के की वेंदा के ते साडी मां ऐसा पिछे रह गई रज़ी अल्लाह तआला अल्लाह जुल जलाल दी कसम मेरे अम्मा जी फरमाते ने हजरत आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा उधरों मेरी अख उगड़ गई है मैं भी जाग पैनी हां ते मैनू सफवान वेख के इको ही गल कहंदा इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन आंदियां ने मैं सफवान दे कोलों दूजी गल नहीं सुनी ऊठ बैठा देंदा ते मैनू उत्ते सवार कर लैंदा ते ओदी मुहार ते नकेल आप पकड़ लैंदा अगे अगे सफवान जा रहा मैं उत्ते सवार हो गईयां ते सफर तय करदे करदे काफला मदीने पहुंच गया ते हौदज वेख्या विच अम्मा जी ऐसा सिद्दीका कोई नहीं रज़ी अल्लाह तआला अन्हा ओ जनाब जदों गल होई ते काफरां ने हाय मुनाफिकां ने मदीने दे मुनाफिकां ने जिन्हां दा सरदार अब्दुल्ला बिन उबई सी उन्हां नूं मौका हथ आ गया ओए उन्हां आखिया जे ऐसा चंगी हुंदी ते पिछे क्यों रहिंदी आखो माज़ अल्लाह फिर आखो माज़ वेख लै कामों की वाले आए मुनाफिक अज दे सिद्दीका दे खत्ते नहीं पाए इन्हां दे वड्डे भी मेरे सिद्दीक ते मेरी सिद्दीका अम्मा दे खत्ते पे ने अम्मा जी ऐसा सिद्दीका फरमांदियां ने रब्बे जुल जलाल दी कसमें मैनू कोई पता नहीं
کہ مدینے چ کیڑیاں ہنیریاں چل گئیاں نے، کیڑے طوفان منڈ آئے نے۔ کچھ دن گزرے تے فرماندیاں نے ساڈے گھراں وچ لٹریناں دا کوئی انتظام نہیں سی۔ یہ روایت جڑی میں پیش کرنا سیاستہ دی ہے، بخاری مسلم وچ بھی ہے۔ فرماندیاں نے میری گوانڈن ام مستح ایک بڑھڑی جی ماں ہے تے میں عشاء دے ویلے او دے نال باہر جانیاں باہر بہن واسطے۔ اج میں مدینے دیاں گلیاں چ گھروں نکل کے او دے نال جا رہیاں باہر قضائے حاجت واسطے تے لمبی جی چادر ام مستح نے اتے لئیے، او دی ایک کنی ام مستح دے پیر تھلے آ گئی ہے، اونوں ٹھیڈا لگدا تے ڈگ پیندی ہے۔ جدوں بی بی ڈگ دی ہے تے آندی ہے تائے سا مستح، وے مستح تو تباہ ہو جا، وے مستح تو غرق ہو جائے، وے مستح تیرا ستیہ ناس ہو جائے۔ میں آکھیا نہیں ام مستح اپنے پتر واسطے بددعاواں کیوں کرنی ہے؟ فرماندیاں نے خدا دی قسمیں منوں کوئی علم نہیں، منوں کوئی پتہ نہیں، ام مستح اپنے پتر واسطے بددعاواں کیوں کرنی ہے؟ تے ام مستح آندی ہے نہیں بولیے ایسا، تینوں کی پتہ کہ مدینے چ تیرے خلاف کیڑیاں ہنیریاں چلیاں نے، مدینے دے منافقاں نے تیرے تے الزام لا دیتا ہے، تہمت لا دیتی ہے، تے میرا پتر مستح بھی انہاں دیاں گلاں تو متاثر ہو گیا ہے۔ اما جی فرماندیاں نے مینوں تے نہ اگوں دسدا نہ پچھوں دسدا، میں تے اکھاں اگے ہنیرا ہنیرا آ جاندا تے باہر جانا بھی مینوں بھل جاندا، اوتھوں واپس کرنوں آ جاندیاں نے تے کر جدوں آئیاں غم دی شدت صدمے دی شدت تے فرماندیاں نے اتنی کمزور ہو گئی کہ منجی مل کے پہ گئی۔ اللہ دے رسول باہروں گلیاں بازاراں چ لوکاں دیاں گلاں سندے نے، وہ بھی پریشان کر آندے نے۔ فرماندیاں نے پہلی محبت نہیں، پہلی الفت نہیں، پہلی مدارات نہیں، پہلی ملاقات نہیں، اور پہلے میاں پہلے جذبات نہیں، پہلے رنگ نہیں، پہلے پیار نہیں، چڑیاں چڑیاں اکھاں نے، چڑیا چڑیا چہرہ ہے، غمناک جیا مکھڑا ہے، تے دور کھلو کے آندے نے کیفا تی کے یا ایسا تو اے میری ایسا تیرا کی حال ہے۔ فرماندیاں نے اللہ دے رسول میرے قریب ہی نہیں ہوندا، پہلیاں محبتاں نہیں، پہلے پیار نہیں، دور کھلو کے آندے نے کیفا پی کے نہیں ایسا تیرا کی حال ہے، کیوں منجی تے پئیے، کیوں بیمار ہو گئی ہیں، تے میری اکھاں دے آنسو بھی سک دے نہیں۔ کدی اٹھی پیری دسی پیری آندے نے تے اینا پوچھ کے دوروں دوروں تر جاندے نے۔ ایک دن میں آکھیا اے اللہ دیا رسولہ چنگا پھر اے جی گل ہے تے پھر مینوں اجازت دیو میں اپنے ماپیاں دے گھر تر جاواں۔ آقا فرماندے نے پیاری ایسا جانا اپنے باپ ابو بکر صدیق دے کر چلی جا، آپ اللہ ہی مسئلہ حل کرے گا تے پھر ویکھی جائے گی۔ قیامت آ گئی، آسمان ٹوٹ گیا، زمین پھٹ گئی۔ فرماندیاں نے میں چادر لے کے
تے اپنی ماں دے گھر اپنے باپ صدیق دے گھر آ گئی تے ادھر آئی تے باپ صدیق بھی رو رہا ہے تے ماں ام رومان بھی رو رہی ہے. اونا ماپیاں دا کی حال ہے جنہ دیاں بچیاں تے تہمتاں لگ جان. منجی ڈٹھی ہے تے میں آ کے لیٹ جانی ہاں. کچھ دن گزرے تے مہینہ کو لنگ جاندا ہے. ایک دن آقا علیہ السلام آ جاندے نے تے میں منجی تو اٹھ کے تھلے بہ جانی ہاں تے اللہ دے رسول نے دے اگے منجی ڈا دینی ہاں. اللہ دے رسول منجی تے بہ جاندا ہے تے میری ماں بھی آ جاندی ہے, میرا باپ صدیق بھی آ جاندا ہے تے میرے آقا علیہ السلام مینوں کول بٹھا کے آندے نے ان کنت علمت بذنب فاستغفری وتوبی الی اللہ. ان کنت علمت بذنب فاستغفری وتوبی الی اللہ. نی میری ایسا جے غلطی ہوئی گئی ہے تے دس دے, اللہ کے بخشش دی دعا کر لینے. فرماندیاں نے میرے پیروں تلوں زمین نکل گئی کہ اللہ دے رسول دا بھی ذہن اجے میرے متعلق صاف نہیں. میں آکھیا نہیں ماں جمن والی ہے میریاں صفائیاں دے, ماں دیے تیے لوکاں نے آکھنا ہے کہ ماں نے تے صفائی دینی سی ماں جو ہوئی. میں آکھیا وے میرے باپ ابو بکر صدیق میریاں صفائیاں دیو تے میرے صدیق بھی اتھرو گرا کے آندے نے تیے جے میں تیری صفائی دتی تے لوکاں بھی نہیں مننا کہ پیو نے تے دینی ہے پیو جو سی. آقا فرماتے نے ایسا تو ہی دس دے. اماں جی فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم اودوں اکھاں اگے ہنیرا ہو گیا تے میرے واسطے قیامت آ گئی تے میں ایک گل کہی. میں آکھیا اے اللہ دیا رسولہ میری اج صفائی ماں بھی نہیں دیندی تے باپ بھی نہیں دیندا تے نبیا تو بھی نہیں دیندا تے میں اپنی کیویں صفائی دیواں. اے اللہ دے رسولہ میری مثال تے اج یوسف علیہ السلام دے باپ یعقوب دی ہے. یعقوب علیہ السلام تے جدوں مصیبت آ پئی تے فرماندے نے او پترو رب ہی بہتر جاندا ہے, تسی تے خون دے نال کرتا رنگ کے لے آئے ہو, تسی آندے اونوں بگیاڑ کھا گیا ہے تے مینوں بھی کوئی پتہ نہیں. فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. اے اللہ دے رسولہ جی میں یعقوب نبی نے صبر کیتا میں بھی صبر کرنی ہاں. واللہ المستعان جی میں اللہ نے یعقوب دیاں مدداں کیتیاں نے رب میری بھی مدد کرے گا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ بھی لکھیا ہے فرماندیاں نے گلاں ہو رہیاں نے تے میرے نبی دا چہرہ پسینے نال بھج جاندا. منجی ہلن لگ پیندی ہے, بولو منجی ہلن لگ پیندی ہے, منجی کڑاکے لین لگ پیندی ہے تے نبی دا چہرہ جڑا پسینوں پسینے ہو جاندا, کپڑے بھج جاندے نے تے فرماندیاں نے مینوں اگے بھی پتا ہے میں نبی دے بسترے چ ہوندی ساں تے رب دا فرشتہ وحی لے کے آ جاندا سی. ایک گل یزدانی تیرے کول ہور پوچھن لگا ہے, تو آنا علی
نبی دی چادر تھلے آ گئے تے او پاک نے بولو او ایک شیعہ ملنگ آندا فاطمہ نبی دی چادر تھلے آ گئی او اہل بیت وے تے او یطہرکم تطہیرا دی مصداق ہے میں آکھیا ٹھیک ہے ایک ملنگ آندا حسن تے حسین نبی دی چادر تھلے آ گئے تے نبی نے اے آیت پڑھی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور میں تیرے کول پوچھنا رب دا واسطہ دے کے جڑے ایک دن نبی دی چادر تھلے آ جا وہ تے سارے پاک ہو گئے تے جیڑی ایسا صدیقہ نبی دی چادر تھلے 9 سال رہی کنے سال رہی نبی دی چادر تھلے 9 سال رہی دسو ناپاک ہو سکتی ہے اللہ ذل جلال دی قسمیں فرما دیا نے میں تے میرے آقا دیاں ایک وقت وچ 9 بیویاں سن کنیاں سن 12 عورتاں نال میرے نبی نے نکاح کیتا کنیاں عورتاں نال 12 نال ایک روایت وچ 13 بھی ہوندیاں نے عام روایت 11 والی ہے میری تحقیق ہے کہ 12 عورتاں نے نکاح کیتا میرے آقا اور 12ویں لونڈی سی خیر اس وقت موضوع نہیں میرے آقا دی ایک وچ 9 بیویاں نے ایک وقت وچ اج او دیواری اج او دیواری اج او دیواری اج او دیواری ایک مسئلہ ہور حل کر جاواں جیڑا نبی ہر تھاں حاضر ناظر ہووے اونوں بیویاں دی واری مقرر کرن دی کوئی ضرورت پتہ لگا نبی ہر تھاں حاضر ناظر نہیں سی تادی بیویاں دی واری مقرر کردا گل سمجھ رہے ہو جدو ایسا دے کرنے حفصہ دے نہیں جدو حفصہ دے کرنے سودا دے نہیں جدو سودا دے کرنے او میاں او دو زینب 2 زینباں میرے مصطفیٰ دے نکاح وچ آئیاں کنیاں زینباں 2 زینباں میرے نبی دے نکاح میرا نبی جناب جدو او دے کرے او دے کرنی میں دسے رہا واں اماں جی فرماندیاں نے کسے بیوی دے گھر نبی تے اتے کسے بیوی دے بستر تے نبی دے اتے وہی نہیں آندی جدو جبریل وہی لے کے آندا تے میرے بستر تے لے کے آندا فرماندیاں نے نبی دا چہرہ بدل گیا رنگ بدل گیا پسینہ آ گیا منجی کڑ کڑ کر لگ پئی تے مینوں سمجھ آ گئی جبریل عرشاں تو رب دی وحی لے کے آ گیا ہن میاں 2 پہلو نے میرے ول ویکھو 2 پہلو نے پر اماں جی ایسا صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذل جلال دی قسم ہے جدوں میں سمجھیا کہ ہن وہی نازل ہون لگی ہے تے اودوں میری جان وچ جان پے گئی وہی اجے آئی نہیں شروع ہوئی ہے نبی دسیا نہیں آئی ہے چونکہ مینوں اپنے آپ دا پہلا پتا سی کہ میں پاک ہاں تسی بھی آکھو میں اس واسطے میرے جی وچ جان آ گئی میری جان وچ جان آ گئی تے وہی نازل ہوئی تھوڑی دیر گزری 10-20 منٹ گزرے تے وہی جڑی یہ ہٹ گئی اللہ دے رسول مسکران دے نے اللہ دے رسول مسکران دے نے تے فرماندیاں نے مسکرا کے تے آندے نے یا ایسا تو اب شریف سبحان اللہ یا ایسا تو اب شریف فقد برأک اللہ نی میری پیاری ایسا خوش ہو جا عرشاں والے نے تینوں بری کر دیتا قرآن آ جاندہ ہے قرآن سن لو نا ان الذین سورہ نور
سپارہ 18 جبریل وحی لے کے کی آندا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولهم عذاب عظیم یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون آخو سبحان یومئذ یوفیہم اللہ دینہم الحق وَيَعْلَمُونَ أَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ الْمُبِينُ گل سن والی جے گل سن والی جے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم آواز آ جاندی ہے ترجمہ سن لو لوگ جڑے پاک دامنا غافلہ مومنا تے تہمتاں لاندے نے لعنوا فی الدنیا والآخرہ اور نبی دی پیاری ایسا تے جنہ تہمت لائی ہے لعنوا فی الدنیا والآخرہ اور دنیا تے آخرت انہاں تے رب دیاں لعنتاں ہون آکھو رب دیاں پھر آکھو رب دیاں جڑے اما ایسا صدیقہ دے دشمن نے رب دے یا انہاں تے لعنتاں ہون لوئے نو ایک گل یہ بھی سمجھ قرآن چوں آئی ہے کہ جڑے صحابہ تے صحابیات دے دشمن نے انہاں تے لعنت پانی جائز بولو انہاں تے لعنت پانی اے سپارہ 18 جے لوئے نو فی الدنیا والآخرہ دشمناں نے صحابہ تے لعنت پانی قرآن نے پائی ہے رحمان نے پائی ہے تے میرے اللہ کے جا کے آندے نے الخبیثات للخبیثین پیڑیاں عورتاں پیڑے مرداں واسطے ناپاک عورتاں ناپاک مرداں واسطے ناپاک مرد ناپاک عورتاں واسطے اگے گل سنو والطیبات للطیبین والطیبون للطیبات پاک عورتاں پاک مرداں واسطے پاک مرد پاک عورتاں واسطے میرے اللہ کے فرماندے نے گل سن والی ہے اولئک مبرؤون مما یقولون اور جو انہاں تہمت بنی ہے اے ایسا او دے تو پاک اولئک مبرؤون مما یقولون اے جو کہندے نے میری ایسا پاک ہے اس واسطے کہ نبی پاک ہے تے اچھی بولو ایسا بھی صدیقہ پاک کی اماں میں تیریاں شانہ تو قربان جاواں یوسف تے تہمت لگی تے بچہ بول پیا بی بی مریم تے لگی تے بچہ بول پیا آئے ایسا اما میں تیریاں عظمت شانہ تو سٹ کے جاواں جدو تہمت تیرے تے لگی تے عرشاں والا آپ بول پیا
جب تک آفتاب ہے، جب تک مہتاب ہے، ارض و سما دا نظام قائم تے دائم ہے، اور جب تک سورج چڑھتا رہے گا، رات پھیلتی رہے گی، ڈوبتا رہے گا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ کوئی ممبر ایسا نہیں، کوئی محراب ایسا نہیں، کوئی مسجد ایسی نہیں، کوئی مکان ایسا نہیں جدے اندر اما ایسا صدیقہ دی شان دی آیتاں نہ تلاوت کیتیاں جان رہندی دنیا تک اما عائشہ صدیقہ دی عظمت دا یہ سورج چڑھیا رہے گا، اور کر کر اے آتا قیامت دیا کندا تک تلاوت ہوندیاں رہن گیاں تے میری اما عائشہ دی شان دا پھریرا لہراندا رہے گا۔ وقت کافی ہو گیا ہے، میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا۔ اللہ منت تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق۔ صدق العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ صاحبو، پیارے ساتھیو، بھائی رکے بڑے نے، ایک تے ایک دوست نے 50 روپے دیتے نے اللہ دے گھر واسطے، سپیکر واسطے، اللہ یہ کاروبار چ برکت فرمائے، تے نال انہاں فرمایا کہ میرا ایک بھائی بیمار ہے، لیاقت علی او دے واسطے صحت دی دعا کرو۔ اللہ جننے تیرے بندے بیمار نے انہاں نوں صحت کاملہ عطا فرما۔ ایک اور دوست نے 50 روپے دیتے نے، انہیں کہا کہ میرے واسطے دعا کرو کہ اللہ مینوں مکہ تے مدینہ وکھا ہے، یہ واسطے دعا کرو تے سارے واسطے کرو، اللہ سارے نو مکہ بھی وکھائے تے مدینہ۔ آ دیکھو نا، ایک اور ساڑے دوست، ہاں خواجہ محمد شریف صاحب آئی، میرے بڑے دوست اور میرے بھائی نے، اور مینوں پتہ لگا سرگودے گئے نے، اتھے بیمار نے، انہاں واسطے بڑے سوزے دل دے نال دعا کرنی ہے کہ اللہ انہاں نوں صحت کاملہ عطا فرمائے۔ ایک جلسے دا اعلان ہے کہ 20 اکتوبر نو لدے والا ورکا حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری یہ تقریر فرمان کے جڑے دوست اتنے جانا چاہتے ہیں جا سکتے ہیں، جانا ہی چاہیے، اپنے جلسیاں نو رونق دینی چاہیے۔ ایک ہور دوست نے رکا بھیجا ہے، ڈاکٹر عبدالرشید صاحب دی والدہ بھائی وہ بیمار نے، انہاں واسطے بھی دعا کرنا کہ اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے۔ ایک اور جلسے دا او بھائی کل تے پرسوں 4 دن دے بعد میں رات 4 بجے آیا، اے علاقہ گلیات وچ جلسے سن تے رات پنڈی سی، کالا باغ جلسہ سی، انہاں علاقیاں جو 4 دن دے دورے خطیب ملت علامہ شان علی صاحب ظہیر تے میں یزدانی فقیر دوویں گئے سن، بڑے بڑے عظیم الشان جلسے ہوئے نے، تے کل کراچی جلسہ ہے، کل تے پرسوں صحت میری ساتھ نہیں دے رہی، کوشش میں کراں گا کہ نہ جاواں تے جے کو مجبوری ہوئی۔ اور سنو، ایس سوموار نو ایسے علاقے وچ ایک منڈی ہے بڑی مشہور کلاس کے، سنی جے انشاءاللہ شیخ الحدیث حضرت الامیر مرکزیہ مولانا محمد عبداللہ صاحب اور میں انشاءاللہ کلاس کے 21 نو انشاءاللہ ضرور پہنچاں گے۔ اور اگے سنو، اللہ میرے نو منظور ہویا تے نارووال دے کو دوست آئے نے پوچھدے سن پہ بھائی 23 نو انشاءاللہ الرحمن نارووال شہر وچ ایک عظیم الشان کانفرنس انشاءاللہ میں اتھے پہنچاں گا، اور جڑا بڑا اہم اعلان ہے وہ گجراں والیو تسی سن لو، بہت سارے دوست اتھوں ہوندے ہو، ایس جمعرات نو انشاءاللہ الرحمن گوجراں والے حافظ آباد روڈ تے مولانا محمد اسماعیل صاحب خلیق دی مسجد ہے، جتھے جمعرات شاد بعد خطیب ملت علامہ احسان علی صاحب ظہیر تے انشاءاللہ میں فقیر
اسی دونوں اتنے خطاب کرانگے اور ایک گجران والے ضلع تے شہر وچ 3 مہینے دی پابندی اٹھن دے بعد میری پہلی تقریر یہ دعا کریا جے 24 تاریخ آن تو پہلے کوئی نوی نہ لگ جائے انشاءاللہ 3 مہینے دی پابندی دے بعد اتنے میں جانا تے کتاب و سنت دا می پانا 3 مہینیاں وچ جڑا گرد و غبار اتنے پیا انشاءاللہ اور رڑ جائے ہاں جی اور ایک دو رکے آئے نے وقت بڑا ہو گیا سبحان ربک رب العزت عما یصفون بس اور بڑا ضروری ہے جڑا اعلان رہ گیا ہے کہ ساڈی اس مسجد دے اندر قرآن پاک دے ترجمے تے تفسیر دی ایک کلاس دا اجرا کیتا گیا ہے عشاء دی نماز دے بعد میرے فاضل برادر علامہ عزیز الرحمان صاحب او روز نوجوان جڑے طالب علم نے کالجاں دے یونیورسٹیاں دے دوسرے تیسرے او ترجمہ پڑھن واسطے عشاء دی نماز دے بعد ایتھے آن کرن اور قرآن پاک دا ترجمہ آ کے نا ترجمے دا او دے ٹائم دی وضاحت میں کر دیواں او غلطی نہ اعلان ہوئے عشاء دے بعد نہیں مغرب تو لگ کے عشاء تک قرآن پاک دا ترجمہ پڑھایا جائے گا سارے نوجوان میری اپیل ہے کہ اس ترجمے میں شامل ہو وہ اور استفادہ حاصل کرو دوسرا اعلان ہے کہ آئندہ کلاس کے والا وی نو اچھا کلاس کے والا وی نو کیڑی تاریخ کیڑا دن آندا اتوار اس اتوار نو بھائی کلاس کے والے آئے نو آندے نے اتوار نو عشاء دے بعد چلو آئندہ خطبہ جمعہ بڑا اہم ایک مضمون ہے میں جڑا بیان کرنا چاہنا اج والا ریکارڈ کرن تو جڑے دوست رہ گئے نے وہ ساڈے شیخ بشیر احمد صاحب مرید کے والے تے عبد المجید صاحب جوار مارکیٹ والے اور ماشاءاللہ دیکھو نا کتوں فیصل آبادوں ساڈے یاسین صاحب بھی تشریف لے آئے نے فیصل آبادوں ہر جمعہ خطبہ ریکارڈ کرنے واسطے یاسین صاحب امی پر بازار انہاں دی دکان ہے آ جڑے دوست فیصل آباد دے آئے نے اگر انہوں نے اج والے جمعے دی کیسٹ حاصل کرنی ہے تیرنا کو کر لو انہاں ریکارڈ کیتا ہے آئندہ جمعہ میرے اللہ نے زندگیاں تے صحتاں رکھیاں تو انشاءاللہ الرحمن میں خلافت راشدہ دے مضمون تے پڑھاں درد دل نہ دعا کرو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اے میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اے میرے مولا اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا اے اللہ جڑے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما اے میرے اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عطا فرما اے اللہ مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما اللہ اے تیرے درد منگتے تو سوالی آئے نے انہاں دی چوڑیاں رحمت کرم نہ پر دے اے میرے اللہ سانو تے ساڈے حکمرانوں نیک تے نمازی بنا اے میرے اللہ انہاں ساریاں نو قرآن دا محب نبی دا لاڈلا بنا صلی اللہ علیہ حبیب محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.